اللہ وحدہ لا شریک لی حمد اور ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسات درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد دعا ہے کہ میرا مالک اج دے جماعت المبارک دی حاضرین ہو اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ رب وحدہ لا شریک نے اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعد الظن اسم۔ تیرے تے میرے رب نے فرمایا کہ ڈھیر سارے گمانہ تو بچو، بے شک بعض گمان گناہ ہوندے نے، یعنی جو تسی گمان کسے بندے دے بارے کر دے ہو، سوچ رکھ دے ہو، تو میرا رب فرما رہا ہے کہ بعض سوچاں کسے دے بارے جڑیاں تسی دلائیں جو بیڑیاں رکھ دے ہو اے گناہ ہے۔ اگر رب فرماندہ وَلَا تَجَسَّسُوا تے کسے دے عیب تلاش نہ کرو۔ ہن اے کسے مولوی نے نہیں کیا، کسے پیر نے نہیں کیا، کسے فقیر نے نہیں کیا، اے فرمان میرے رب دا ہے جڑا ساری کائنات دا مالک ہے۔ عزیزان من اج دا دور فتنہ اور فساد اور طرح طرح دی تباہی اور بربادی دا دور ہے۔ آج دے انسان اس کیڑی برائی ہے جڑی نظر نہیں ہوتی۔ انسان قسم قسم دے گناہوں دے اندر مبتلا نے، گناہ کبیرہ ہون یا صغیرہ، ظاہر ہون یا باتیں، لیکن رب وحدہ لا شریک نے ایمان والیاں نو دعوت فکر دیتی بھئی جتھے دوجے سارے گناہ نے کسے دے بارے برا گمان رکھنا بھی گناہ ہے، لہذا اس گناہ تمہیں بچے آئے۔ بدگمانی ایک ایسی بیماری ہے جو دل و دماغ نو بیمار بنا دیں۔ پھر انسان ہر بندے دے بارے بھیڑا سوچدا ہے، برا سوچدا ہے، اے بھی انجدہ ہونا ہے، اے بھی انجدہ ہونا ہے، اے بھی انجدہ ہونا ہے۔ یہ ایک بیماری ہے۔ لوگاں نو برا کہنا یہ ایک بیماری ہے، جنہوں لگ جائے اور تسی کسی نو ویکھو کہ او لوگاں نو برا بھلا کہہ رہے تو تسی سمجھ جانا کہ اس نو اے بیماری لگ چکی ہے، کنہ دے عیب تلاش کریں دی۔ میاں محمد بخش فرماندے نے برا بندہ میں لبھن ٹریا تے برا لبھا نہ کوئی، جد میں اندر جھاتی پائی تے میتھوں برا نہ کوئی۔ فقیران دا اے درس ہا، اے تبلیغ ہائی کہ تسی کسے وچوں عیب تلاش نہ کرو،
اپنے آپ نو برا سمجھو. اللہ اکبر کبیرہ. پھر جڑا بندہ ایسی سوچ رکھدا ہے انہوں یہ بیماری تے لگ چکی. ہن اس بیماری دی وجہ تو ہوئے گا کہ آپس دے تعلقات خراب ہوں گے, رشتہ داریاں ختم ہو جان گیاں, یار بیلی چھڑ جان گے. کیوں کہ یار یہ بندہ ہے ہی انجدہ کہ ہر کسی دے بارے برا گمان رکھ دے. تو عزیزان من ایسا بندہ اللہ دی بارگاہ دے اندر مجرم بھی ہے اور گنہگار بھی ہے. اللہ پاک سانو توانو اس بیماری تو بچن دی توفیق نصیب فرمائے. صوفیاء دے اندر حضرت فضیل بن عیاض دا بہت بڑا مقام ہے. اب فرماندے نے کہ ایک دن میں دریائے دجلہ دے کنارے بیٹھا سی اور ایسی ہی روایت حضرت امام حسن بصری سرکار دے بارے بھی ملی, لیکن اس روایت دے اندر حضرت فضیل بن عیاض دی گل کی جا رہی ہے. آپ فرماندے نے میں دریا دے کنارے بیٹھا سی اور اللہ دا ذکر کر رہا سی. اچانک میری نظر پئی ایک شخص تے اس اپنی گود دے اندر ایک عورت نو لٹایا ہویا اور وہ اس نو کچھ کھلا بھی رہا ہے اور پلا بھی رہا ہے. آپ فرماندے کہ میں گمان کیتا کہ کیسا شخص ہے دریا دے کنارے بے کے عورت دے نال مشغول ہے اور شباب اور کباب کھا پی رہا ہے. شباب و کباب دے اندر مشغول ہے, اس میں شرم نہیں ہوندی. آپ فرماندے نے میں بیکھیا اتنی سوچی تے دریا دے اندر ایک کشتی آ رہی سی جدے اندر 5 بندے سوار سن. فضیل بن عیاض فرماندے نے اچانک وہ کشتی غوطہ کھادا ڈوب گئی. وہ جوان اٹھیا دوڑیا, انہیں کشتی دے وچ جو 5 بندے سوار سن وہ پنجے ڈوب گئے سن. انہیں پنجائیں چو 3 باہر کڈے تے میرے المخاطب ہو کے کہندے میں تے گناہگار ہاں تے 3 بچا لینے, توں جو بڑا نیکو کار ہیں 2 ہی بچا گئے. محمد نے نہیں گل کر کے دوڑیا, انہیں دوسرے بھی 2 بچا لے تے میرے قریب آ کے کہندا فضیل تساں جیڑی اپنے دل دے اندر میرے بارے بدگمانی ڈالی ہے نا, یہ تو توبہ کر لو تے میں تو انہوں معاف کر دا اللہ دی رضا دی خاطر. اے فضیل جس عورت دے بارے تو بیڑا گمان کیتا ہے یہ میری ماں ہے تے میں اپنے کنیاں تے بٹھا کے اپنی ماں نو حج کروایا. اس نو بھوک تے پیاس محسوس ہوئی سی, میں اپنی ماں نو اپنی گود دے اندر لٹا کے وہ دی پیاس بھی مٹائی ہے, وہ دی بھوک بھی مٹائی ہے. یعنی ہر نظر آن والی چیز اس دے بارے تسی وہ گمان نہیں کر سکتے جو تہاڈے ذہن دے اندر آیا ہے, حقیقت وچ کچھ اور بھی ہو سکتا. تو فرمایا بدگمانی تو بچو. ایک ایسی بیماری ہے بیلی نو دشمن بنا دینی. تواڈے تے میرے کریم نبی رؤوف اور رحیم نبی نے ارشاد فرمایا
اپنے آپ نو بدگمانی تو بچاؤ، کیونکہ ایک بہت بڑا جھوٹ ہے۔ میرے تے تیرے کریم نبی نے فرمایا عزیز و دوستو، تو تے میں کون ہونے لوگاں دے عیب تلاش کرن والے، مالک او خالق جس کائنات بنائی، جڑا اس چیز دا حقدار ہے، وہ جزات سزا دین دا حق رکھ دے، وہ مالک فرما رہے ہیں وَلَا تَجَسَّسُوا، کسے دے عیب تلاش نہ کیتا کرو۔ تو سانو اپنے رب دے فرمان دے مطابق اپنی زندگی بسر کرنی چاہی دیئے۔ اپنے آپ والنگاہ مارو یار میں کنہ کو فرما بردارا، میں کنہ کو رب نو راضی کیتا۔ سید الطائفہ حضرت جنید بغدادی علیہ الرحمہ اب فرماندے نے میں ایک سائل نو تکیا جڑا چنگا موٹا تگڑا سی، تو میں او دے بارے دل چے خیال کیتا میں چنگا بھلا ہے، موٹا تگڑا ہے، کوئی کم بھی کر سکتا ہے، لیکن یہ مگدہ پہ در در گداگر بنیا ہوئے، بھیک مانگ رہے ہیں، لوگاں کے سوال کر رہے ہیں، کیسا برا آدمی۔ آپ فرماندے نے رات ہوئی میں ستا تے میں نو خواب کسے بندے نے مردار گوشت پیش کیتا، مردار گوشت پیش کیتا، تے آپ فرماندے نے میں اس بندے نہ کہے تے مردار ہے، تے اسا کیا جی آج دن نے تسا ایک اللہ والے نو حقیر سمجھے ہے، اور تسا نے انہوں حقیر سمجھ کے ایک مردار گوشت نو کھایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جنید بغدادی بیدار ہوئے تھے، آپ سرکار اس بندے نو لبن واسطے ٹور پہ، پتہ چلیا بندہ فلاں محلے فلاں گلی چ رہندا ہے، آپ سرکار چلدے چلدے او دے کول پہنچے، تو جدو حضرت جنید بغدادی او دے سامنے ہوئے تھے، اس قرآن کریم دی آیت پڑھی هو الذی یتقبل من عباده، اللہ ہوئے جڑا اپنے بندیاں دی توبہ نو قبول فرما لیندا ہے۔ وہ اس بندے آکھیا حضرت جنید بغدادی دے پہنچن تے هو الذی یتقبل من عباده، رب ہوئے جڑا اپنے بندیاں دی توبہ نو قبول فرما لیندا ہے۔ عزیزان من حضرت جنید بغدادی دا مکان تلاش کر کے دے کول جا کے معافی منگی، تے جدو بندہ معافی منگدا ہے ادو جھک جاندا ہے، تے جھک جانا ہی کمال ہے، آکڑیاں رانا کوئی کمال نہیں جو ہوندا۔ ٹہنی اس تے وہی جھکی ہوندی ہے، ٹہنی جدے تے پھل لگا ہوئے، جڑی خالی ہوئے او دے چاکڑی صرف ہوندی ہے، لیکن او دے نزدیک پھل کوئی نہیں ہوندا۔ انسان بھی کامل ہوئیے جڑا جھک جاوے، جڑا اپنے آپ نو روک لوے، وہی کامل انسان ہوندا۔ عزیزان من اج اسی لوگاں نو حقارت دی نظر نال ویندے، نیواں سمجھنے اپنے آپ نو چہرہ سمجھنے، تو بیلیو نہ کسے نو اپنے آپ تو نیواں سمجھی۔ میرا رب بڑا بے پرواہ فقیرہ نو بادشاہ کر چھڑدا ہے، تے بادشاہاں نو فقیر بنا چھڑدا ہے۔ ہر ویلے اس رب دی پناہ منگنی چاہیے، تو شکر ادا کرنا چاہیے۔ اے دنیا اصل یہ کوئی کمال دی شے نہیں جدے پیچھے سی لگے بیٹھے، تو چار دیہاڑے مک جان والی شے،
تیاری اس زندگی دی کرو جڑی رب نے تانوں ہمیشہ واسطے عطا فرمانی تے عارضی زندگی تو ہمیشہ والی زندگی ہوئے کہ جدوں بندے تے راضی ہو کہ رب اپنے بندے نو جنت عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ رب فرمایا ولا تجسسوا کسے دے عیب نہ ڈھونڈیا تے رب نو او بندہ بڑا پیارا لگدا ہے جڑا اللہ دے بندیاں نال پیار کرے کیونکہ بندیاں نال محبت کرنا ہے رب دی صفت ہے کیوں اپنے بندیاں نال پیار کردا تے جڑا اس کام دے اندر شریک ہو جائے اللہ نو وہ بندہ بڑا پیارا لگدا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما روایت کرتے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کسے مسلمان بھرا دے لکے ہوئے عیب نو نہ ڈھونڈو یہ میرے حضور فرما رہے ہیں اور آج کی کیتا جاندہ جگہ جگہ تے تھڑے لگے ہوندے آج ڈیرے چوک اور بیٹھکاں نوجواناں نال بھریاں ہویاں نے اور یہی کوشش ہوندی ہے او یار فلانے دی گل دس او بھائی فلانے دی گل دس اور پھر اوتھے تبصرے ہو رہے ہوندے نے مبشر باقاعدہ بیٹھے ہوندے نے جڑے تبصرے کردے نے جدے پلے باویں اپنی زندگی چ کمل چنگا نہ ہوے انہیں بھی بیٹھ کے دسنا ہوندا ہے کہ فلانا انج دا تے کریم نبی کی فرما رہے ہیں ذرا موازنہ کرو کہ کیا اسی حضور دے فرمان دے مطابق زندگی بسر کر رہے ہیں رب تو ود کون بندے نوں جاندا ہے جڑا سینے دے اندر چھپے ہوئے راز نہیں جاندا ہے لیکن اس نے اپنے کسے بندے دا کدی تماشا نہیں بنایا شریعام نوجوان بازاراں اندر سڑکاں تے کھلو کے اکٹھ بنے ہوندے اور بہ کے کسے دی دی بہن دے انہاں دے عیب ایک دوجے نو دسنے بھائی صاحب ذرا غور کرو کیا اسی ان رشتیاں نال منسلک نہیں ہاں کہ ساڈے اندر ساڈے گھراں دے اندر عزت نہیں ہے ایک دفعہ بندہ اپنے ول نظر مارے تے اپنی عزت کس قدر پیاری ہوندی ہے تے جدوں کسے مسلمان بھرا دی عزت داغدار تار تار کیتی جا رہی ہوندی ہے کیا اس وقت کبھی خیال آیا نہیں ایمان ختم ہو چکے ہیں اندر دی غیرت مر چکی ہے اگر محنت تے کوشش کرنیاں اگر بیلیاں تے یاراں چ بیٹھ کے گلاں کرنیاں نہیں یا قرآن دیاں گلاں کیتا کر یا مصطفیٰ دے فرمان دیاں گلاں کیتا کر یہ کوئی کمال نہیں اے نامہ اعمال لکھن والے فرشتے لکھ رہے نے تو کسے واسطے کی بولیا تے کی کیا جے تیری زبانی چو قرآن نکلے نبی دا فرمان نکلے اللہ دے سونے بندیاں دیا سونیاں گلہ نکلن تے فرشتے لکھ لے جان گے جے تو رجسٹر پیش ہوئے گا تے تیرے نامہ اعمال دے اندر رجسٹر کم آ جان گے جنہ اندر لکھیا ہوئے گا فلاں بندے نے بڑیاں سونیاں گلہ کی دیا اور پھر ایدہ فائدہ کوئی اجرت کوئی نہیں تیرے نال بہ کے گلاں کرن والا تیرا یار جدوں کل نو تیرے نال پھٹ سی نا کہ وہ یار تیریاں گلاں بہ کے کسی اور نال کردا پیا اسی انہاں یاریاں تے کیڑے ماں عزیزو دوستو اپنے رب نو یاد کرو اپنے کام کرو تے جڑا خالی وقت ویلا ٹائم لبے ہو دے وچ اپنے رب دی عبادت کیتا کرو کیویں اللہ دا ذکر کیتا کرو رب فرماندا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ نے اپنے ذکر دے اندر دلاں دے سکون رکھے ہوئے
عزیزو دوستو ایسی سنگت تو ایسی صحبت تو بچو جڑی ایسی گفتگو کرے مصطفیٰ کریم کس قدر سونا دین لے کے آئے نے میرے کریم آقا فرمان دیں مسلمانہ دے لکے ہوئے عیبہ نو تلاش نہ کرو اور جڑا شخص اپنے کسے مسلمان برا دے لکے ہوئے عیب نو تلاش کرے دا اللہ تعالیٰ اس بندے دے عیبہ نو ظاہر فرما کے اس نو لوگاں دیاں نظریں ذلیل و رسوا کر دے ترمذی شریف مشکات شریف اور کنز الامال دے اندر یہ حدیث شریف نقل ہے کہ میں نے منع فرمایا کہ نہ کرو تو نالی فرما دیتا جی اگر کوئی ایسا کرے گا تو پھر اللہ وہ دے عیبہ نو ظاہر فرما دے گا یعنی فرمانے مصطفیٰ صاف واضح دس رہے کہ ہر بندے وچ کوئی نہ کوئی عیب ضرور ہوندا ہے کوئی نہ کوئی کمی ضرور ہوندی ہے کوئی بندہ بھی کامل نہیں ہوندا ازی تے بڑے اگے لگے پے ہیں سر اور پھر حضرت شیخ سعدی شہرازی علیہ الرحمہ فرماندے نے جدو میں چھوٹا جیسی نا تیا فرماندے نے میں اپنے والد دے نال رات تہجد گزار میرے والد تہجد گزار سن اور میں انہاں دے نال نماز بھی پڑھدا سی اور قرآن دی تلاوت بھی کردا سی تو ساری رات جاگ کے سی رب دی عبادت کرتے اپنے والد دینا کیا فرماندے نے ایک دیہاڑے لوگاں دی کثیر جماعت ساڈے کول ستی سی تے اسی عبادت سی کردے ہیں تو میں کیا ابا جانوں کہ ابا جی یہ کیویں دے بندے نے یہ اٹھ کے 2 رکعت نماز نفل نہیں پڑھ سکتے نماز تہجد نہیں پڑھ سکتے ابا جی غفلت دی نیند سو رہے نے یہ کیسے لوگ نے انج لگتا ہے جی میں انجی مرے پے نے ایسے شیخ سعدی فرما رہے ہیں اپنے والد صاحب نے تو والد صاحب نے کس قدر خوبصورت جواب دیتا تو فرمایا پتر اے گل کرن اور بہتر سی تو ساری رات جاگ کی عبادت نہ کردا یہ دنالوں بہتر سی تو ساری رات ستا رہندا پر ان اپنے بھائیاں دے عیب جوئی نہ کردا گلستان سعدی دے اندر شیخ سعدی نے عزیزو دوستو ذرا اپنے وال غور مارو کیسی کتے کھڑے کس سٹیج تے کھڑے اللہ پاک بڑا رحیم ہے اللہ بڑا کریم ہے اس رب دی پناہ منگنی چاہیے تو اڈے تے میرے کریم آقا نے ارشاد فرمایا من ستر مسلمن سترہ اللہ یوم القیامہ فرمایا جائیں کسے دنیا تے اپنے برادہ پردہ رکھیا اللہ قیامت علی دیاڑے او دے عیباں تے پردہ فرما دے من ستر مسلم جس کسے اپنے برادہ دنیا تے پردہ رکھیا یعنی وہ دے کولو دا عیب آیا اور انہیں اس عیب نو چھپا دیتا سترہ اللہ یوم القیامہ فرمایا قیامت علی دیاڑے رب ان دے عیباں نو لکا دے ویدا جی میں دنیا تے وہ اپنے برادہ عیب نو لکا تو کیا آپ نے نہیں سنیا کہ قیامت علی دیاڑے ہر تو اڈا عمل ظاہر کر دیتا جائے گا کیا آپ نے نہ سنیا کہ کھلی عدالت لگے گی حساب کتاب ہوئے گا لوگ ویچ رہے ہوں گے حشر کی ہو رہے ہیں کہ کسے براد عیب تے پردہ پا چھڑنا میرے کریم نبی نے فرمایا اس دیہڑے بھی رب پردہ پائے گا جدو کسے دا بھی پردہ نہیں ہوگا اس دیہڑے بھی رب پردہ پا دے گا
تو رب تو ڈرو جس رب نے پیدا کیتا ہے. میرے کریم آقا دے اس فرمان تے عمل کرو. اور پھر ساڈے چ لوگ ایسے بہ کے ہنسی مذاق اڑا رہے ہونے یہ گلاں پلے بنن والیاں دل جگہ دین والیاں گلاں. ساڈا ہر جوان ہر بوڑھا اس مرض دے اندر مبتلا ہے. اور پھر ساڈی جڑے بچے نے انہاں تے سیکھنا سن کاپی کرنا ہے. جویں وڈے کرن گے اوویں نکیاں کرنا ہے. جیسا ماحول ہوئے گا ویسی بچیاں تے اثر انداز کرے گا ماحول. اسی پنجاب دے دیہاتی علاقے چ رہنے ہیں. ساڈے بچے پنجابی بولدے شہراں دے بچے اردو بولدے اور جنہاں گھراں دے اندر انگلش بولی جاندی انہاں دے بچے انگلش بولدے. عرب علاقے دے اندر لوگ عربی بولدے انہاں دے بچے بھی عربی بولدے انہاں نہ پڑھنی پوندی نہ سیکھنی پوندی. تو وجہ کیا ہے؟ ماحول اثر انداز. اگر تسی بہ کے اپنے بچیاں دے درمیان ہی جیاں گلاں کرو گے تو پھر تہاڈی اولاد کدی وی رسول اللہ دے دسے ہوئے دین تے نہیں چل سکدی. تہاڈی پڑھائی ہوئی اور سمجھائی ہوئی منطق دے مطابق ہی چلن گی. سو لہذا اپنی محفلاں اچھیاں کرو, اپنی محفلاں باہر رونق کرو. لوگ تواڈے کول بان اٹھن تے انہاں کول خوشبو آوے. میرے کریم نبی نے نہیں فرمایا صحبت اچھی کرو اور مثلیں جی میں عطار دی دکان فرمایا عطار دی دکان تو خوشبو نام ہی لویے نا نرا ہو کے نکل آویے. تے میرے کریم آقا نے فرمایا بندے کو محک آندی رہندی ہے صرف او عطاراں کول بیٹھا ہے. تو جدو اسی اپنی محفل نو اچھیاں کران گے نیک کران گے گالاں کڈنیاں بےہودہ گلاں کرنیاں ایک دوجے دے عیب ظاہر کرنے اور بے غیرتی دی اس انتہا تے ساڈے نوجوان پہنچ چکے نے. بے غیرت دا مطلب ہوندا ہے غیرت دا نہ ہونا. وہ آمنے سامنے ایک دوجے دے عیب ٹھٹھا مار کے دس رہے تو انج دا واندا تو انج دا واندا تو انج دا واندا تو انج دا خوش ہو رہے ہوندے نے. کس طرف جا رہے ہیں؟ اپنی مجالس اچھی کرو. اگر تسی بیٹھ دیو کسی جگہ تے اکٹھے پھر کوشش کرو جدو بہ جاؤ تو کسی نہ کوئی یار تو قرآن سنا, کسی نہ کوئی یار تو ناز سنا. انج دیاں محفلاں کرو اپنی. ایک دوجے نو دسو قرآن, ایک دوجے نو مصطفیٰ دا فرمان دسو. انہاں چیزاں دے اندر اپنے آپ نو لے کے آؤ. اقبال فرمایا وائے ناکامی متائے کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا. اگے لگن والے بھی ہوں دے تے پیچھے لگے بھی ہوں. ساڈے تے بندے ہن پیر بھی او لبدے نے جڑا کہ تو جنتی مفت جنت دے او کو ٹکڑا زمین دا دے کوئی خدمت کرے تھوڑے جے چار پیسے دے تو آ کے اللہ تو ہن میں راضی کیتا ہے میں راضی کرنا ہے انج جے میں اپنے رب نو راضی کرنا تے جے رب راضی ہو گیا تے جنت لب گئی. ہن جنتاں لبدیاں پیاں نے انج کر بندے ہوندے نے جی ساڈے گھر دے مسائل ٹھیک نہیں ہو رہے جی گھر دے حالات ٹھیک نہیں ہو رہے جی پھر جی دم کر دیو کھنڈ دم کر دیو بچے نا فرمان ہوئے پے نے. میں کہا بچیاں نو صحبت چنگی دتی ہوندی تے کدی بھی نا فرمان نہ ہوندے.
گھر وچ قرآن پڑھیندا ہوندا تے گھر وچ کدی بھی بے برکتی نہ ہوندی پیر دے تویز نال اثر ہوے یا نہ ہوے تے جے تو قرآن اپنے گھر دے اندر پڑھنا شروع کر دیتا تے اپنے پتراں تے اپنے بچیاں نو قرآن پڑھانا شروع کر دیتے ہوئی گھر دے اندر ٹی وی دی بیماری کٹ دیتے ہوئی فلماں تے ڈرامے ختم کر دیتے ہوئی تے میرے دوست میرے عزیز تیرے گھر دے اندر بھی رب دی رحمت آ جائے گی کیویں نہیں آ سکتی سیدہ زہرا پاک سلام اللہ علیہا جنہ دا نام لین تو پہلے زبانہ دا پاک ہونا ضروری ہے ساری ساری رات زہرا سجدے دے اندر گزار دی تے سردیاں دیاں راتاں تو انہوں پتہ لمیاں ہوندیاں نے سردیاں دیاں راتاں سر سجدے دے اندر رکھنا تے مؤذن نے جدو اذان پڑھنی نا سویر دی تے سیدہ زہرا پاک نے سر سجدے جو اٹھا کے اکھنا مالکہ تیری رات کتنی چھوٹی ہے زہرا دا تے جے ایک سجدہ بھی مکمل نہ ہویا برکت کوئی نہیں حسن حسین کپڑے منگن تے سیدہ پاک فرمان پتر تمام ہو جائے گا کیڑے ٹل تے تمام ہونا سی سارے شہ تے آئی کوئی نہیں کپڑے کوئی نہیں سن پیسے کوئی نہیں سن تے اونے کی دوسی زہرا پاک نو پتا جس مالک دی میں بندیاں نا جی دی عبادت میں کر دیاں او دے کولوں جے میں بھی منگیا تے خالی نہیں لوٹان لگا